پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 5 اگست 2019 دے بھارت دے غیر آئینی، غیر قانونی اور یک طرفہ فیصلے کے بعد بھارتی غاصب حکومت سن کشمیر وچ نہ صرف ظلم و بربریت وچ وعدہ کیتا بلکہ کشمیر دی معیشت دا بھی جنازہ کر دیتا ہے۔ لیکن ہن اپنے ان مکروہ کرتوتاں تے پردہ بہنے واسطے امن و ترقی دے جعلی رپورٹاں شائع کر رہے ہیں۔ UAE دے کاروباری نمائندیاں کو آن کے تقریب رچا کے تاثر دینے دی کوشش کی جا رہی ہے کہ کشمیر اقتصادی طور تے بام عروج تے پہنچ گیا ہے۔ یہ سارا کچھ کر کے بھارت عالمی دنیا دی اکھیاں بھی توڑ بانا دی ناکام کوشش کر رہا ہے کہ کشمیر وچ نام نہاد ترقی دے نویں دور دا آغاز ہو گیا ہے۔ اہل بصیرت لوکاں دا آخنا ہے کہ بھارت دے ترقی دے دعوے جھوٹ دا ایک پھلندا ہے۔ کشمیر وچ ترقی کس طرح ممکن ہے جبکہ وہ اس ویلے دنیا دا سب تھی بڑا عسکری زون بن گیا ہے۔ کوئی بھی سمجھدار سرمایہ کار کس طرح کشمیر وچ سرمایہ کاری دے حوالے نال سوچ سکتا ہے جبکہ وہ خطے وچ ایک ایٹمی فلیش پوائنٹ ہے۔ امن اور ترقی دے تمام رستے کشمیر تھی ہو کے گزر گئے۔ کشمیر وچ جدوں تک امن نہیں ہوندا انہاں لوکاں کو حق نہیں ملتا تب تک نہ صرف کشمیر بلکہ پورے بر صغیر وچ امن و ترقی دے قیام دا خواب شرمندہ تعبیر نہیں ہو سکتا۔ کشمیری کسے بھی صورت وچ امن و ترقی دے خلاف نہیں، لیکن بھارتی غلامی دے توق کو توڑنا انہاں دا اولین مقصد ہے۔ کشمیر وچ اقتصادی ترقی بھارت دے غیر قانونی قبضے دے تحت ایک دھوکے دے سوا کچھ بھی نہیں ہے۔ بھارت دے مکار حکمرانہ کو چاہیے کہ مکاری ترک کر کے کشمیری عوام کو انہاں دا حق آزادی فراہم کرن تاکہ جنوبی ایشیائی خطہ غربت و افلاس دے اس دلدل تھی نکل سکے۔